میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم، سونیا اونچیاں شاناں والا صلی اللہ علیہ وسلم، سونا جو انگلی پاک اٹھاوے چنوی دو ٹکڑے ہو جاوے، عظمت دلاں وچ رچ جاوے، دھوم زمانے وچ مچ جاوے، چھایا ہر سو نور اجالا صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم، سونیا اونچیاں شاناں والا صلی اللہ علیہ وسلم، آمنہ میدہ لال محمد، عبداللہ دا بال محمد، محمد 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 محمد، آپ دی کوئی نہ مثال محمد، اپنی آپ مثال محمد، سارا جگ جس دامت والا صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم، سونیا اونچیاں شاناں والا صلی اللہ علیہ وسلم، چن چن رب نے یار دیتے ہیں، سچے تابعدار دیتے ہیں، چن چن رب نے یار دیتے ہیں، سچے تابع